او چھورا، بکریاں پراں چ کہنا پٹھے پئیاں گل کریندیاں نیں۔ آ چک لا، چک لا پراں۔ آ گیا ہے۔ آ گیا۔ چھورا، ہک دسو۔ پچھ۔ دوا تریا دینہہ چپ چپ ڈجھے پئے ہوئے، خیر تاں ہے؟ خیر ہی ہے چاچا، اگے نہ تے ہن خیر ہے۔ گل چاچا سدھی تے ستھری ہے۔ میں تینوں تاں دسینا۔ توں میں نکے جے نوں پالیا۔ ہاں۔ ایویں گل ہے۔ ہاں۔ میں وی تیرا پتر بن کے رہیا ہن تک۔ بالکل۔ لیکن ہن گل سدھی تے ستھری ہے، سارے جہان نوں پتہ پیا جو کجھ اے میرا ہے۔ کہندا؟ میرے پیو دا ہے تے مڑ اگاں میرا ہے نا۔ تینوں کیہڑے کنجر دسیا؟ میں پٹواری کول وی ہو کے آیا بیٹھا، بندیاں دیاں گلاں تے میں نہیں لگا، تاں میں تیرے نال۔ پٹواری وی ایسی تیسی، تیری ہن اکھیں کھلدی پئی نا۔ اے جگہ میری ہے، میرے پیو دی ہے۔ تیرے نکے جے دی، چپ کر۔ نکے جے دی نلی پجی تاں ایڈا وڈا کیتا، تھوڑے تینوں گلاں آ گئیاں نوں۔ او نلی پجن دا ہن تک توں جیہڑا ہے نا، اتھے سارا حساب برابر کر لیا۔ اج تک میں تیتھوں پچھیا ہی نہیں، کاشا کیہدے وگیندا پیا، کاشا کیہدے وگیندا پیا۔ ہن میں اپنی ہر شے دا سائیں بننا چاہنا، جیہڑی کاشا رہ گئی ہے، او تاں چلو میرے نصیب وچ آوے۔ میں شادی کرنی، میرے بچے ہونا، میں انہاں نوں کی دیونا؟ اپنی تاں توں ہر شے خسریاں توں ویچ کے اڈا چھڈی۔ بکواس نہ کر۔ جیہڑی سچی گل ہے، مڑ اوہدیاں مرچاں تاں ہوندیاں نوں۔ او کنجر دس جس دن تینوں پٹیا ہے۔ اوئے پٹن کیہڑا؟ توں چا دس، تیری ہر شے۔ تے میری ہے۔ توں اپنا حصہ ویچ چھڈیا، کھا پی گیوں۔ اے گل مڑ وی نہ کریں۔ آنے اونے کڈھن دی میرے نال ضرورت کائی نہیں، میں اپنا حق منگدا پیا۔ جے میں کدوں ہاں غلط، تاں اتھے پنچایت وچ گل کر لینا، مینوں کر لا کوڑا۔ میں کسے ڈیرے تے گل کر لینا، پنچایت تے، یا میں تاں کچہریاں تک جاون کان وی تیار بیٹھا۔ توں آنے مینوں پیا دسنا پیا، کتا راج بہایا تے ہن توں آنے مینوں پیا دسنا۔ او ہن تک توں وی بہہ کے اتھے کیتا، گل سدھی تے ستھری ہے، تے منہ سنبھال کے گل کر۔ اے ہر چیز میری ہے، میں ایہدا سائیں ہاں۔ توں اتھے رہنا چاہنا ہے تاں صرف اور صرف اک پراہنا یا اتھے کم کرن والا بن کے رہ سکدا، نہیں تاں اپنا ڈٹھا کر۔ میں تینوں جونڈیاں توں پٹ کے سارے تیں طریقنا۔ ہن تک بہوں مارے، بس ایہا کجھ برداشت آ جیہڑی کر لئی ہے، بس۔ تینوں پتہ پیا توں کی پیا کرینا، اپنے چاچے نال کیویں دی گلاں پیا کرینا؟ چاچا توں بنیا اینوں، سدھی تیری اکھ ہی صرف، توں جیہڑا مینوں پتر بنا کے رکھیا، تیری اکھ ہی صرف اور صرف میری جائیداد تے آ، مینوں پتہ۔ او کیہڑی تیری جائیداد ہو؟ او تینوں میں ہن دسیساں، میں وکیل نال ساری گل کر کے آ گیا، جائیداد کیہدی ہے؟ او سارے جہان دے وکیلاں نال گل کر لا، مینوں کسے دا ڈر نہ ہو۔ تینوں ڈر بن جاسی، توں پریشان نہ ہو۔ کھپدے پئے ہو؟ تے داؤد ابو نال کیویں گل کردا پیا ہے؟ جیویں کرنی چاہیدی ہے، اج توں کجھ عرصہ پہلے، اگے ہن تک نہیں کیتی، اج میں اونجے کردا پیا۔ چھوہر نال نا، چھوہر نال نیویں نظر نال گل کرنی۔ چھوہر نوں وی پتہ ہونا چاہیدا ہے بھئی وڈا آیا بیٹھا، پتریر ہے، بھرا ہے، تے ایہدے نال میں کیویں گل کرنی۔ پتریر نوں تاں بڑا تمیز نال گل کرن دی بھئی چاچے نال میں کیویں گل کرنی ہے۔ او نا۔ چاچے نوں ہن تک پیو دا درجہ دتی رکھیا، لیکن او اس قابل ہی نہ۔ مینوں اج پتہ لگا ہے، ایہدی ساری نظر ہی میری جائیداد تے، میں ایہدے کن کوئی معنی نہیں رکھدا۔ میں نہ بکواس نہ کر، ہن جائیداد دا ناں نہ لویں تے نہ تیری کوئی اتھے ہے۔ اے مڑ فیصلہ ہو جاسی، اے جائیداد کیہدی ہے تے کیہدے ول جاندی ہے۔ میں تیرے کن کی سوچی وداں تے توں میرے کن کی ہے؟ آئے مٹی، اے وی میں تینوں لے کے جاون دے۔ اپنی خوشی توں بھاویں میں تینوں سارا کجھ دیساں، لیکن اے توں منگسیں نا، تاں میں ویکھساں، توں شاید ہو سکدا میں تیرے کپڑے وی لاہ کے گھلاں۔ صحیح آہندے ہن، سپ سپ ہوندا ہے، بھاویں چڑیاں دودھ پیواویے نا، ڈنگ۔ جدوں تینوں سارے پہلے آہدے ہن تے مڑ توں اونجے ہو کے رہویں، توں ایڈا مینوں اس کیا متر بنایا کیوں ہے؟ میں کی سوچی ودا؟ دسو، تینوں شرم کوئی نہیں آندی پئی؟ ایڈی توں بدتمیزی نال گل کردا پیا۔ مینوں کوئی نہیں شرم آندی پئی، ہر شے ہے جدوں میری، میں اپنا حق منگدا پیا، حق قرآن وچ لکھیا ہویا، اپنا لینا چاہیدا، بھاویں لڑ کے لو۔ اگے ہن تک کی دیاں تے کیہڑے حق دی توں گل کردا پیا؟ اے اپنے پیو کولوں پچھ جو اے ہر شے کیہدی ہے تے کیہدی نہیں۔ اپنا اس نا ویچ کے اپنی عیاشیاں تے اپنا حصہ بھوئیں بھانڈا، او اتھوں تک کہ بکری وی نہیں سو اپنے حصے چ رکھی۔ او بس کر، اجے تاں میں تینوں جگر دا ٹکڑا دیواں، میں دھی دا ساک دیواں، توں تے اتنے جوگا ہی نہ۔ او وی جس کن توں دیواں، مینوں پتہ میں کوئی نوں لینا، میں منہ تے دسیندا پیوں۔ اتاں اٹھی، اٹھی اتاں۔ اتھوں توں ہی اٹھی ونا، اے میری جا ہے۔ میں تینوں پیا آہنا اتاں اٹھی۔ اس گریبان پھدی دا تینوں میں ہن ولدا دیساں۔ دے دیویں۔ میں تینوں دساں۔ کتا بے غیرت نہ ہووے۔ کتا راج بہایا۔ ہن میں پالیا، اس واسطے پالیا۔ صحیح تسی آہندے آ، اے سپ اے تے سپ ہی رہنا۔ ابو، تینوں اس کدوں دا میں کھپدی پئی آں، مکے اس دا، اینوں اتھوں اس پورے تھیں چوں بھجا چھڈو۔ تساں تے اینوں گھر بوائی رکھیا، ہن ویکھ لیا ای دے۔ او جنوں نہیں سو دسنا تاں چھڈے، میں کسے توں ڈرن والا نہیں۔ لایا وی جیہڑی چدراٹ لایا ہونی اے سو۔ این میں توں تیلا نہ دیواں، این ایہہ کتھے گئیاں نو؟ کتنا بدتمیز ہے، ایندا تاں روپ پہلی واری اے ویکھیا۔ کوئی شرم نہیں، کوئی حیا نہیں اس نوں آئی کہ میں چاچے نال کیویں گل کرنی ہے۔ چھورے، اے جیہڑا ہویا صحیح ہویا۔ اے کل وی ہونا۔ ہور اینوں 10 سال پالاں موں، ہور ایندے منہ چ ہتھ دیواں موں، ہور اینوں چوریاں کھواواں موں۔ اس لڑنا، اس ڈنگ مارنا، اس اوہا کیتی ہے جیہڑی ایندی نسل وچ آ۔ ایندا پیو وی ایہو جیہا۔ ہلا ابو۔ او وی کسے دی نہ مندا۔ میں پانی لے آنی آں۔ بس کر ہن۔ گولی وی چا لیویں، میرا بڑا لو پیا ہوندا ای۔ اچھا، ٹھیک ہے، میں لے آؤں۔ اس ٹائم بڑی چڑھی کھلوتی اس تے۔ اس میرے نال کی کیتا؟ میرے تے سوچ دماغ وچ کوئی نہ ایہہ گل۔ ہن میں دے لینا حصے۔ سک جاؤ، سک جاؤ۔ اج دی دھپ لگی نا، تے کل انہاں نوں بوریاں چ پا کے نا رکھ چھوڑنا۔ اوئے ہوئے۔ کرماں والی اے۔ جی کرے کرماں انہاں والی۔ دے بھارے تے بیٹھی رہنی اے۔ بھارے تے مڑ ظاہری بات اے، باہنا پوندا اے۔ ایڈیاں اوکھیاں میں تھپدی آں تھاپیاں، مڑ انہاں نوں سکاونا، مڑ انہاں نوں جیہڑا ہے سدھیاں پٹھیاں کرنا تے۔ بڑی محنت ہوئی ہوئی اے، تاں توں ہن 2 روپیے ودھا چھڈے نی۔ پنجاں دی اک تھاپی ہے اس ٹھڈ وچ۔ ترے دی ویچدی اے، سوہری دی اے، کیوں ظلم تے لت رکھی ہوئی اے؟ توں مینوں اک گل دس کھاں۔ ہاں۔ چلو تیرے کول تاں ڈور ڈائی ہے تے آہ تھاپیاں تھپ لینی اے۔ جیہڑے کیڑے تھاپیاں مل لین آندے نا۔ ہاں۔ کدی سوچیا ہی ہے بھئی او کیڈے لینڈ لارڈ تے کیڈے رجدے ہن؟ او تاں انجے گل اے احمد شیر، توں صحیح آہندا پیا ایں۔ نہ کیتی کر او۔ تے توں مینوں دس، او میں اپنی محنت لیندی آں۔ میں کیہڑا، اللہ معافی دیوے، انہاں کولوں انہاں دا حق منگدی آں۔ میں اونوں واپس دے چھڈے نی، او ماسی بکھو نوں۔ ہاں۔ اوندے کول 500 جیہڑا بھیڑے۔ میں آکھیا، "آ لے ماسی، توں آ پیسے نپ لا۔" میرے گھر والے دی مینوں اج تک سمجھ نہ آئی۔ توں اودوں ویکھنا، ہن وی ڈھگ ایڈا میں لایا ہے گوہے دا۔ ہن میں تھپن وہونا تے انہاں تے میرے کم از کم 2 گھنٹے 2.5 لگ جاونے۔ بڑی اے او کیری سوانی رنڈن متڑ ہے، اوندے کول نہ لے کر، دویاں کول لے لے کر، کوئی نہیں، میں تے نہ دا پیا۔ تے جس ٹائم میں بھن کے چولہے چ لیندیاں نوں، اس ٹائم کیڈا سکھ ہوندا نے۔ ایہہ گل تاں ہے، تندوری واسطے وی نالے تھاپی دو ترے سٹیاں تے تپ گئی۔ جی ہاں۔ تے توں کدے گیا ہویا صبح دا؟ ایں گیا ہم نٹھر کتے۔ ادوں ہٹ کے آمدا پیا ہم تے او ٹکر گیا ہے، او داؤد نہیں چھور؟ ہاں، او والاں والا۔ ہاں، ہاں، چھتیاں والا۔ ہاں، ہاں۔ او ٹکر گیا ہے، او پتہ نہیں کیڑی کار کیتی ہے اس۔ ایں مچھریا ہویا۔ تیرے نال او؟ نہیں، میرے نال خیر ہووی شالا، میرے نال کیوں کرنی ہے اس؟ ہاں۔ چاچے نال کوئی ان بن بنی ہے اس توں۔ پر جدوں بندہ بے ایمان ہو جاوی نا، تے لین توں لہہ جاوی، ادوں مڑ اگلے نوں تکلیف وی ہوندی ہے تے او مڑ او تکلیف جیہڑی ہے نا، او کدیں نہ کدیں ایں نکلدی ہے، تے پلے ککھ بندے دے نہیں رہندا۔ ویسے تہاڈے منہ گل اے، سمجھ تاں مینوں آ گئی اس گل دی، اے اگے میں وی سنی گل او۔ لیکن اے ہے کہ اوندا وی حق نہیں بندا اوندے چاچے دا، احمد شیر، اونوں اوندا حق دے چھڈنا چاہیدا ہے۔ ہن کیوں بھتریے دا حق مار کے کدے جاونا سو؟ قبر وچ اوندیاں لتاں، پچھلا اوندا پہرا ہے، ہک اس تے دھی ہے، او وی پرنا کے اگلے بوہے تے دے چھڈنی ہے۔ جیہڑا ہلکے ہوندا ای نا نادیہ، او انسان دا نوں مردا قبر دی لتاں دے وچ ہی وڑیاں ہی پئیاں ہوئیاں قبر وچ۔ تے او ہلکے نوں مردا، اے جنہاں نوں اللہ پاک توفیق دے چھڈی نا، او درویش ملنگ ہو جاندے نے، او سارا کجھ ہی تھئیں دے کے وگ جاندے نے۔ ٹھیک ہے نا؟ بالکل۔ او اے نہیں سوچدے بھئی پتہ نہیں اگاں کی بنسی۔ تے اے دس ہن اس کدی سوچیا بھئی دھی پرنا کے پچھوں کی رہنا سو؟ ویلا تے ویلا۔ بالکل۔ او ایہو بھتریا ہا سو۔ اے تئیں بنا کے رکھدا، اوندی شادی سے نال کریندا، گھر دا گھرے پتر وی تے دھی وی تے ہر چیز دا سائیں وی تے سب کجھ۔ ہاں۔ ہن جیویں سپ بھائی بیٹھا ہے اوندی جائیداد تے، اے دسو، داؤد جتھے ہن سوئی اڑائی کھلوتا ہے، کل نوں کوئی نقصان چا کریسی، مڑ بندے آکھنا لا۔ ظاہری بات ہے، دسدا پیا بے نقصان ہی ہونا ہے۔ ہن او وی اگلا چھور چھتر اے، ہاں۔ نویں لاڈ اے۔ او تینوں پتہ ہی او جے چھوراں دے تے سر تے خون سوار ہوندا ہے۔ شریکاں اونوں پٹیا ہے بے توں کیڑا بندہ ہے، بڑا ٹینڈی خان عینک شینک لا کے تے پف شف بنا کے تے ودا ہوندا ہے۔ بھوئیں تیری چاچا تیری دبی بیٹھا ہے ہر بلا۔ توں کیڑا بندہ ہے؟ توں کی سمجھدا ہے اپنے آپ نوں؟ ہو گیا ہے تپ۔ تے ہن پیا دا مینوں جس حد تے we cross کرنا پیا نا، کر کے تے میں اپنا حصہ تے اپنا سارا کجھ اوندے کول لے لینا، اونوں آکھنا، "جا سڑک تے بہو بے شک۔" اللہ معاف کرے، توبہ ہے۔ میں تاں اسے گل توں پریشان ہوندی ہاں۔ آئے دے لوگاں دیاں گلاں سن سن کے نا، کوئی چاچے حق ماری بیٹھے نے، کوئی مامے ماری بیٹھے نے، کوئی ادلا ماری بیٹھا۔ یار، انج نہیں ہونا چاہیدا۔ احمد شیر، اللہ معاف کرے، لالچ جیڑی ہے نا، او بری بلا ہے۔ اک گلوں نا پریشان ہوندا ہاں بھئی، نال بھرا ہوندا، کوئی سانگا ہوندا، چاچے بابے ہوندے۔ اللہ سائیں اکو ہی پیو دتا تے اکو ہی اگاں اونوں ہی پتر دتو سو۔ جی آ۔ نہ کوئی ونڈ تے نہ کوئی کسے دا حصہ۔ تے مینوں تاں ہن ایہو لگدا پیا بھئی میرے گھر ہی اکو بھائی نہ پتر ہو جاوے، میں تاں آہنی آں بھئی جوڑے ہوون۔ چلو لڑ لڑ کے تاں مرسن نا آپس وچ۔ نہ، نہ۔ اک آکھسی، اے بھائی میرے پیو دی جائیداد ہے، اتنی میں لینی ہے، دوا آکھسی اتنی میں لینی ہے۔ اللہ پاک نا ہک وی ہووے نا تے ہووے شالا چنگا۔ بالکل ایویں گل۔ اللہ کرے تے ہک وی جیہڑا ہووے نا، او وی ہووے بندہ یا ہووے انسان تے او وی لکھاں دے برابر ہوندا ہی۔ جیہڑے ہوندے نی نا چنگی خون دی نشانی۔ ہاں۔ میں تینوں دساں بھئی، چھیڑ چھیڑ، ترنڈ ترنڈ بندیاں دا ہوندا ہی۔ تے او ایں جو ہوئے ہوندے نی، پورا ایں، میں نا ایں مٹھ بنے ہوئے ہوندے نا۔ تے کئی دو جنے ہوندے نے تے او وی نہیں ہک دوئے نوں ویکھ سکدے۔ بس۔ ہلا توں چھڈ اس گل نوں، سانوں کی اے، سائیاں دے دانے تے سائیاں کھانے۔ ہن ایندا واسطے نا، آ ماسی بکھو جیہڑی۔ ہاں تے ٹھیک ہے، ماسی بکھو آ کے تھاپیاں لیندی رہوے۔ تے اوندے جیہڑے تھاپیاں دے پیسے بننے، او صاحب بہادر تسی دتی رکھیا ہے۔ تے تو جان ہی کائے نہیں پیاری کملی آ، تو پیسے ملک دا میتی بنیا رہندا ہے۔ اے نکل میری تھاپیاں بنتے۔ اودوں ویکھاں بن چھڈی اے۔ اللہ معاف کرے۔ پتے ویکھ چا کے لے آیا۔ انج ویسے اینوں کرنا نہیں چاہیدا۔ اللہ سکھ دیوس تے اللہ شالا لمبی زندگی کروس۔ چل نی نادیا، گویا تھپ۔ ہن تیرے 2-3 گھنٹے پکے آ۔ بڑا پریشان ہاں میں، کراں تے کراں کیہڑی؟ او، بسم اللہ، بسم اللہ، میری جان، میں رب توں ہی تیرے متھے آج لگوں ہاں۔ کیوں، خیر ہے؟ ہائے، توں مینوں اے دس، خیر ہی خیر ہے، جنہاں دے پیڑ او سٹے چنن۔ بھائی، جائیداد دا مالک توں، گھر دا مالک توں، تے او ویکھ کدوں دا اے تو گھر گھت گھت تینوں او پیندا پئی ٹھوٹھی۔ ملنگی، میں اگے اس گل دا نا ڈھیر سارا رولا گھر گھت کے آمدا پیا تے مینوں سمجھ نہیں آمدی پئی میں کراں تاں کراں کی۔ او ایویں اُتے جمبا ماری بیٹھا یار۔ توں دس، او ہر چیز میرے پیو دی ہے نا؟ تیرے۔ اودا وارث میں ہاں نا؟ توں۔ او آہدا میں جنے تینوں اتھوں ٹپا وی نہیں دیونا۔ میری وی اے ضد اے۔ او ٹپا پیا دا ہے نا، میں اونوں اتھوں چونڈی مٹ، میں اپنی ماں دی چاواں اونوں پھوسی وی اتھوں کائی نہیں دیونی۔ او میری گل سنو، میری گل سن، جیہڑی او دھی ہے نا رمبی دے منہ والی، ساری اودا دے لے، میں اسے دے ناں جائیداد لیساں۔ میں جائیداداں دے وارث انہاں نوں انج بنے۔ جائیداد دا مالک توں، ہاں۔ گھر دا مالک توں، توڑ اگ لین آئی ہے تے چولہے دی سین بن کھلوتی ہے۔ میں انہاں نوں سواہ وی نہ دیواں تے توں اگ پیا۔ مائی انہاں نوں چوڑ چوڑ کے مارو، چوڑ چوڑ کے۔ پٹواری کولوں جا کے پہلے سارا پاک کیتا، میں کہیا کوڑا نہ پے جاواں۔ ہن میں پہلے باونا ہے ڈیرا۔ ڈیرا۔ سمجھ آ گئی؟ ہائے۔ جے اتھوں کم چا گیا، پہلی تے گل چاونا کیویں سو، جے چاہوں بندے آکھنا ہے، اس منہ تے ہو جاونا سکوڑے۔ کوڑے، کوڑے۔ جے مڑ اتھوں چاہے اس تے مڑ اس کیا کچہریاں تے کھلیاں ہی ہن، مڑ اتھوں تے بھوئیں تے کسے نے اج تک چھڈی۔ جویں نہیں، رچھ نوں مار گھتیندے نتھ، این نتھ پا چھڈ، چوڑ چوڑ کے مار، قبر دے وڑدے تکر چڑدا جاوے، جے اگلی پچھیں گل۔ جے کچہریاں چ وی کم گیا، ہاں۔ تاں مڑ آہدے نے عزت دا رولا یا بھوئیں دا رولا، او دے مگر یا مر جاؤ یا مار گھتو۔ سدھی تے ستھری گل۔ میں اپنا حصہ لین کن، اپنا حق لین کن، میں کسے حد تک وی جا سکدا، تے کوئی نہیں میرا سکا پیو، میں ٹوک وی چھوڑنا، میں جاندا کوئی نہیں۔ ٹوک تے بھاویں اس نوں اگ لا چھڈ۔ اگلی واری ایہو واقعہ اگلی واری ایتھے بنیا ہے۔ کیا واقعہ؟ اے ساڈے چک دے وچ ایہو واقعہ بنیا۔ ہاں۔ او وی بھائیا بھتریا شودا کنگال اس، اودی بھوئیں تے قبضہ کر کھلوتا۔ اخیری بھتریا پلیا، او ستے پئے دا گاٹا وڈھ چھڈیا۔ ایہدے نال ہی میں کسے دا کرنا انج ہی، جتنا مینوں اکائی کھلا، او مینوں پیا دے، میں تینوں جگر دا ٹکڑا دیواں، او بڑا میں تے احسان پیا کردا سارا، او سارا، او ہر چیز ہڑپ کرن کن پلے۔ جیہڑی او چھوہر ای، او 12 باغاں دا طوطا ای، پھپھے کٹنی۔ گھر جمیا تے سال گنی۔ بیشک جے کتے دی موت مار چھڈو، اس کجھ نہیں ہوندا۔ میں انجے کرنا، جے مینوں میرا حصہ نہ دتو، میں اینوں یا فیر مار چھڈنا، یا ٹوک چھوڑنا، یا پھاہ دے کے مار چھڈنا، میرے سدھی تے ستھری گل۔ مینوں تے اے گلاں مڑ توں کداں کری نہ پیا۔ نہ، نہ، مینوں ویہدی کتے توں بھیڑیا، توں ہن جا جدے جاندا پیا۔ ہاں۔ جیہڑی مائی میں تے صلاح دتی، دو دیہاں دے وچ نا خاتمہ نیک کر چھڈ، تے جیہڑی دوئی ہے، ہاں۔ او دسوان، چلو جے توں نہ لیو تاں میں نتی جاسی، میں۔ بکواس بند کر، میں تیرے منہ تے مارنی، ساڈے گھر دی عزت، جا دفع ہو جا۔ میرا اگے دماغ گھمے ہویا ہے۔ سمجھ نہیں آندی، سیانے آکھ گئے نو، سدھی انگلی نہ نکلے تے ٹیڈھی کرنی پوندی۔ سمجھ نہیں آندی، پیار نال سمجھاواں یا لڑائی نال سمجھاواں۔ السلام علیکم۔ او بھائی، کیہڑی سوچاں بیٹھے ہو؟ کی حال ہے؟ یار، کئی ہک سوچ ہووے تے دساں۔ ہور گھراں دیاں سوچاں سائے ہوندیاں نو۔ ہور طبیعتاں صحتاں ٹھیک ہن؟ بالکل ٹھیک ہے۔ سنا، کی حالات ہیں گھر دے تے کیویں گزردی پئی ہے؟ حالات انج ہو گئے نو۔ اے اپنا داؤد بھتریا نہیں؟ ہاں۔ بھتریا آکھن لگا شرم آوندا، میں تینوں پتر سدیندا۔ پتر، بالکل ایویں گل ہے۔ پر تساں باڑے ہی پتراں والے، مڑ بلوم ہی نہیں ہوندا۔ اگلی گل پچھو۔ اچھا۔ جو اس میرے نال کیتی ہے۔ کیوں، کوئی نویں گل ہو گئی؟ اون کسے پٹیا ہے۔ ہاں۔ او مینوں پیا آکھے بھئی میں اپنا حصہ لینا۔ حصہ کی آکھے؟ آکھیا ساری جائیداد میرے پیو دی ہے۔ تے میں ہن اپنا حق لینا۔ اوئے میں آکھیا، کیہڑا حق؟ او نکے جیہے دیاں نلیاں پجیاں، پڑھایا لکھایا، تینوں تمیز تعلیم دتی اے، تے اج توں اکھیں پٹی کھلوتا۔ پر او تے چھوہر چائیں چائیں کے آوے، دل تاں میرا کیتا وے میں پھداں پھوڑاں تے ایندے تالو چ ماراں، پر میں ہم بے وس ہو۔ او بھائیا، اے گرم ہویا کم نہ ہوندے۔ کوئی بندہ تاں اوندے متھے لگ گیا جئیں او چھوہر نوں پٹیا، پر توں اونوں پالیا پیو واروں، توں ملوم نہیں ہوون دتا۔ لیکن اج او چھوہر جیہڑا نا، اج تیرے او گل نوں ہوندا پیا۔ اے کائی تاں وجہ وی بنی ہے نا۔ رنڈی رنڈیپا کٹ جاوے آ، آئے تھیں دے مشٹنڈے نہیں کٹن دیندے۔ کسے نہ کسے نوں پٹیا ضرور ہے۔ توں ایہہ کر، میری لے گل سن۔ اونوں ہن کیویں وڑا کے، کیونکہ اج کل دے چھوہر جیہڑے نا، او جیویں آہندے نے بھئی جتھے جیہو جیہی محفلاں بہون نا، انہاں دے رنگ او ہو جاندے نے۔ ہن کیویں وڑا کے، تے آ جیہڑا گھر دا گھر اے، اونوں اپنا ٹانگے لا، تے تھوڑا کسے حساب وچ آ جاسی۔ او صحیح پیا آہنا میں یار، دھی دا ساک ہن دتا، میرا اے دل آ بھئی رشتہ وی ہو جاسی، مزید کم پکا ہو جاسی۔ تے میں پالیا اسے نظریے تے۔ او در در دی ٹھوکراں کھانیاں سو، دھکے نہ سو کھانے۔ اونوں پالیا اسے توں آ بھئی اے سارا کجھ اپنا ہی ہے۔ جدوں اونوں دھی دا رشتہ دے چھڈنا۔ دے چھڈنا تے عرش کول ہے۔ انج ہی ہے نا۔ توں عرش کتھے لے جانی ہے، توں اس کتھے لے جانی ہے؟ میرے مقصد تے نہیں آیا۔ کیویں ڈنگ ہی پٹنی پونی ہے، جیویں وی سمجھایا نا، اونوں سمجھانا ہے۔ جے پیار نال اللہ کرے جے سمجھ جاوے، تے نہیں تے ایہدا حل ہور ہی ہے۔ اللہ کردا تے جے پیار نال سمجھ جاندا تے یا ایتھے ہی چھڈ جاندا کہ سمجھنا کسے نوں۔ پیار نال ہی ہے، ایہو جہے جیہڑے نا، او سخت طبیعت نال نہیں انہاں نوں سمجھ آندی، او ہور کڑی جاندے نے۔ پتہ کی ہے؟ مینوں ہور ڈر ہے کسے ڈیرے تے نہ گل کر چھڈے۔ جے اگر ڈیرے تے گل پہنچی نا، اس گل آکھیا مینوں منہ کڈھ، میں پنڈوں باہر آپے نکل جاساں۔ تے گل نکل گئی نا، تے اے بڑا کوڑ تے گند بننا۔ ہن وے آکھو پتر، اے دس بھئی میں جو تینوں سانبھیا پالیا ہے، تینوں وڈیاں کیتا ہے، پیو تیرا نکے ہوندے دا مر گیا۔ ہاں جی۔ اے دس بھئی میری شے جیہڑی ہے، او تیری ہے تے تیری میری ہے، بھئی ایتھے کی ونڈ وڑات ہے کائی نہ۔ بھئی میں کدے لے جانی تے توں کدے لے جانی ہے؟ ایندا کوئی نہیں گناہ کتے دا، ایندا پیو بہوں ضد والا، بڑا ضد والا۔ مر گیا ہے، مر اساں وی جانا ہے۔ او گھر دے بننے دا پتہ ہوندا، مڑ تینوں تاں مڑ پتہ جیویں دا چلو آ۔ لیکن اسی کی آکھ سکدے؟ لیکن منتا اسی گل پیا بھیڑا ہونا۔ اے تاں ہن کوئی سوچو۔ حل کر لینے آں مڑ۔ ایہدا حل کڈھ۔ ہن پیار نال سمجھیندے آں، جے سمجھ آ گئی اس۔ اسی تے آہنے آں بھئی تسی چاچا بھتریا ہک دوئے دے گلوین نہ پھدی کھڑے ہو تے ملک تماشا ویکھے۔ گلوین، گلوین تاں گل وگ گئی۔ میں پھدیا تے اس وی ہتھ کیتا ہے، پر اے ہے بھلے بھلے توں کم بچ گیا۔ جے اگر میرا گریبان پھدا نا، تے مڑ اتھے ہی میں ڈھیر کر دینا۔ او نہیں، مڑ وی آخر اپنا خون نہیں، اپنی جڑ ہے۔ او جیویں آہندے نے بھئی ہک تہاڈے دو بھراواں چ ہک ودا ہے، ہیں؟ تے اوہدے نال نیویں اچی بنے یا تیرے نال، تے او کیہڑے کھاتے ہو تسی؟ ممتاز، اے خون تاں نہ بنیا، تے خون کڈھن والا بنیا نا۔ او نہیں، ایہو جے گلاں ولا کے ہوندیاں نوں، ہن کوئی سمجھا توں وی، تے جے ساڈے متھے لگ گیا تے اسی وی کوئی چلو، بھلے دا بھلا ہی جے او تیرے متھے لگے نا۔ ہاں۔ تے اونوں کیویں پیار پوچھا لاویں تے سمجھاویں۔ جتنے جوگے اسی آں، اسی تہاڈی جناب ہیلپ کرساں۔ اسی تہانوں دوواں گھراں نوں بہنا ہے۔ اسی ایہہ نہیں بھئی لڑانا ہے۔ بہو مڑ میں سویر نوں چاہ آنا ہے۔ نہیں، نہیں، چاہ دی کائی نہیں، میں کم جاندا پیا۔ بڑا کی ہو گیا، میں چاہ پکوائی نا۔ او یار، او چھوہر گیا ہویا پانی لاون، تے او ویکھنا بھئی سارا پیچ ہو گیا کہ کوئی نہیں۔ میں اودھر جاندا پیا۔ چکر لاویں یار۔ ٹھیک ہے، چلو، خیر ہووے۔ ٹھیک ہو گیا۔ ایہہ ہے بھئی، پیار نال۔ خیر۔ ایہو جیہا جیویں آہندے نا بھئی، او مکھن کڈھنا ہووے نا، سدھی نال نہ وی نکلے تے مڑ ڈنگی کرنی پوندی، پر پہلے سدھی نال کڈھ۔ ہاں تاں صحیح ہے۔ سپ وی مر جاوے تے لٹھ وی بچ جاوے، جے پیار نال سمجھ جاوے تے ہور کی چاہیدا؟ آہندے نا، گرزاں ہو سکے گڑ توں مٹھیاں۔ چلو۔ چاچا، چاچا صاحب کدے ہو؟ کدے گیا؟ چاچا کدے؟ ابو تو کوئی نہیں پتا، باہر نکلے۔ نکلے ہویا سی کسے اپنی عیش مٹکی تے، ہور کدے ہونا ہے اس؟ کی مطلب، کسے کم گیا ہویا سی تے خیر آئی؟ اپنے گھر آئے جنے خیر آئی؟ نہیں، اتنا کاوڑ کے وڑے تاں پچھدی پئی۔ اے کاوڑ ہن اسے ٹائم ہی لاہنی ہے جس ٹائم میرا حق ڈیونا، اس توں پہلے کاوڑ نہیں لہہ سکدی۔ بس۔ داؤد، مینوں ہک گل تاں دس۔ اے رولا کیویں ختم نہیں ہو سکدا؟ ہو سکدا ہے، تیرے پیو دے ہتھ چ سارا کجھ۔ او میرے ناں میری ہر چیز کر چھڈے، میں سونپ چھڈے، تے توں ٹانگا ٹور جاوے، بس رولا ختم۔ میری کوئی تہاڈے نال دشمنی ہے؟ داؤد ویکھ، اک منٹ ٹھہر۔ پیار نال سوچ تے ویکھ، توں نکا جیہا ہے، تے ابو تینوں سنبھالیا، تینوں پڑھایا لکھایا ایسوں۔ آ ہک کم، ایہو ہکو کم دا کیتا جیہڑا مینوں پڑھایا۔ اگر اوہدے ذہن چ گل بہہ جاندی نا، ان پڑھ کول توں انگوٹھا لوا چھڈنا تے ہر شے میری ہے، اس مینوں پڑھاونا کوئی نہ۔ اے شکر الحمدللہ میں پڑھیا، میرے وچ اتنی سمجھ آ گئی ہے جو جیہڑی کا شے تے مینوں انگوٹھا آکھے میں پڑھ کے لاونا۔ توں مینوں اے دس، تیرے دماغ اتنا خراب کیوں کیتا؟ تینوں اس پترا توں گھٹ کدی سمجھیا؟ پترا، مینوں پتر نہیں سمجھدا؟ ہاں۔ اے ہر چیز مڑ میری نہیں؟ تے میرے ناں کریندا کیوں نہیں؟ مینوں دیندا کیوں نہیں؟ مینوں سونپدا کیوں؟ چمبڑیا کیوں بیٹھا ہے؟ دو، اے جیہڑیاں گلاں نے پاگلاں آلیاں، اے چھڈ دے۔ تے تینوں نالے میں ہک ہور گل کرنی آ، توں تے میری گل تے غور ہی کوئی نوں کردا۔ اچھا، ہن پیو توں ہٹ۔ اچھا، ہن تساں کیہڑی گل کرنی ہے؟ حکم کرو جی۔ کیہڑی گل کرنی کی مطلب، کوئی پہلی وار ہے؟ میں تینوں کدوں دیاں آہدی ودیاں بھئی اسی شادی کر لینے آں تے۔ او ہیلو، آ گل نا میرے بارے اپنے دماغ وچوں کڈھ چا، شادی کر لے۔ میں ہمیشہ تینوں بہن دی نظر نال ویکھیا، شادی کر لے۔ توں جتنی واری میں تینوں گل کیتی، میں تینوں اکو جواب دتا کہ میں تیرے بارے ایسی سوچ کدی نہیں رکھی۔ تے نالے اے جیہڑی تہاڈے دل ہے نا مٹھیاں چوریاں کھوا کے مینوں بھئی شادی کر لا تے مڑ تاں ہر چیز اتھاں ہے تے مڑ او وی گھٹ ہے، میں آہدے فیٹو بڈھوڑ۔ مینوں کسے دی نہیں ضرورت، تسی میری جان چھڈو، مینوں میری اے سارا ہر کجھ مینوں سونپو۔ تے اتھوں نکلدے کیوں نے؟ تہانوں مسئلہ کی ہے؟ تینوں تاں کوئی گل سمجھ ہی کوئی نہیں آندی پئی۔ کیوں لڑدے پئے ہو؟ کوئی نہیں سے لڑدے پئے، میں کوئی پانی شانی پیواؤ سو۔ او نہیں، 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 زہر زور گھتی پئی ہوسی، مینوں پانی دی کائی نہیں ضرورت ہو۔ تینوں، توں پوتر ایں، تینوں زہر کھوانی، خیر ہے۔ آئے، اج دی، توں کدوں ابھریا کھلا، کی خیر ہے؟ ماشاءاللہ، سوہنا لگنا، اللہ تیری زندگی کرے تے جوانیاں مانے۔ آمین۔ اے سارا کجھ تیرا ہے، اساں کدے لے جانا؟ آئے کجھ گل آ، بس میں وکیل نوں فون کراں۔ نہیں، وصیت۔ میں تیرا اے سوچی وداں بھئی تسی ہن دوویں شادی کر لو تے۔ اچھا، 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 ہن مینوں سمجھ آئی ہے۔ ایڈی مٹھی چوری تے ایڈی مٹھی رسی توں بنیا کیوں کھڑا ہے؟ میری سن لے گل چاچا، میں تیری دھی نال کوئی نوں شادی کرنی، کوئی نوں شادی کرنی، کوئی نوں شادی کرنی۔ میں اپنی مرضی دی شادی کرنی ہے۔ آئے میری جیہڑا ساری جائیداد ہے، میرا سارا جیہڑا کجھ ملبہ ہے، مینوں سونپ۔ میری نظر اچ چھوہر ہے، میں اس نوں پسند کردا، میں پیار کردا، میں اسے نوں اتھے لے آونا۔ تیرے مذاق کرن دی عادت نا، او نہیں جانی۔ اے سیریس ہے، ہمیشہ میں مذاق نوں کریندا۔ میں حقیقت پیا نوں، میں کوئی نوں شادی تیری دھی نال کرنی۔ اے رشوت توں کول رکھ تے اس دا میں تینوں ٹپا وی نوں دیونا، توں جیہڑیاں رشوتاں دے لا۔ کوئی بندہ اتنا وی گر سکدا ہے؟ توں اے جائیداد لین مگر توں پیا دھی اگوں کیتی کھڑے جانے توں شادی کر۔ او میں نہیں کریندا شادی، جدوں میں منہ تے آہدا پیا میں نہیں کریندا مڑ۔ داؤد، توں پتہ نہیں۔ تینوں میں اگے اکا گل کر چھڈی، گل او ہے۔ گل تے سن لا، بندہ کوئی دماغ وچ گھت لیندا ہے۔ چلو، ہاں۔ کیڈی سوہنی جوڑی پئی لگدی۔ کوئی سوہنی کوئی نہیں لگدی پئی جوڑی۔ پتہ کی؟ او ویہڑے دیاں سوانیاں گاون آندیاں، ملک پٹے وئی آپ سیانا بن ماہی۔ او بندے پٹدے رہندے تے بندے بندیاں پٹیا کی؟ بندیاں دی کوئی غلط گل؟ توں اپنے منہ چ دس بھئی آ حصہ میرے پیو دا ہے یا تیرا ہے؟ توں مینوں ایہا کوئی دس۔ تینوں میں ہک گل دساں، او گل سنی ہوئی نے کہ مجھ اگے بین وجاون والی گل، ہن اس دے دماغ وچ کوئی گل وی نہیں آنی۔ ہاں، جو سدھی لائن تے آ گیا، ایہا کجھ نہیں گل ہے، تے ہن مجھ اگے بین پئی وگدی ہوئی۔ تیرے پیو دے آکھے لگ کے تینوں اپنے گلے فٹ کر لواں، اے سارا کجھ تہانوں سونپ چھڈنا، مڑ تاں میں ٹھیک ہاں، ایتھے میں ڈوگی بن کے وداں، پچھ لے، انج کوئی نہیں ہونا ہن۔ نہیں، داؤد، ملک صحیح مینوں آہندا پئی اے تیرا پتر نوں بننا، ایویں پالدا پیا ہے۔ لیکن میں تینوں پالیا ہے، اے تینوں وی پتہ ہے۔ اس ٹائم ملک دی گلاں زہر لگدیاں نیں، ہن بھگتو۔ تے داؤد، میں مر گیام نا، اینا جائیں تے مینوں توں لبھدا وسیں گیا۔ تے میں اے دیہاڑا اللہ دا ہر کسے دیونا چاچا، اس توں مینوں ایموشنل بلیک میل کر کوئی نہ، ٹھیک ہے نا؟ جیہڑے دن تیرے انتوں جیونا، جیہڑے مرنا ہے تو مر جاونا، اوہدے نال مینوں کی ہے؟ میرا پیو جو نہیں اس دنیا تے رہیا، ماں نہیں رہی، تے مڑ کی میں مر گیا، جیندا نہیں میں ودا؟ میں اک گل دساں، مینوں تاں لگدا تینوں اے آپ ہی مارن تے تلیا ودا، ایندیاں گلاں توں ہی مینوں لگدا پیا، اس نوں کوئی فرق نہیں۔ نہیں، نہیں، میں ایسا نہیں۔ جے اگر ہسدے رسدیاں میرے ناویں کر چھڈے میرا سارا کجھ، تاں میں کیوں مرنا؟ ہاں، جے اگر نہ کیتوس تاں مڑ میں اس حد تک وی جا سکدا میں۔ داؤد، تمیز نال گل کر۔ تینوں پیار جیہڑا نا، راس نہیں آندا۔ اینوں میری کہانی بناونی، جیہڑی مینوں ہنے نا تمیز دسیندی۔ بکواس نہ کر۔ او مینوں پتہ ہے کون کتنے جوگا ہے۔ میں اسے وجہ توں تینوں آکھیا کہ میں نہیں لینی۔ اسی تینوں پیو دھی چنگے نہیں نا لگدے، ساڈا ہنے ہی گلا دبا چھڈ۔ میں دبا ہی چھڈساں، میرے ناں توں ہر چیز کر چھڈنا، میں دبا ہی چھوڑنا اے، میں اتھے امیداں کوئی نہ رکھو۔ میری گل سن لا، میں تیرے تے گل کیتی ہے، ٹھیک ہے؟ اج بھویں اے، کل بھویں اے، اتھے میں تینوں لے جاونا۔ بہتر اے تھائیں گھر دا گھرے، دیریاں دوریاں تے مکا لا، کورٹ کچہریاں چ بڈھا بندہ ہے، نہ ذلیل ہو، میں تینوں طریق ساں، میں تینوں دسیندا پیوں۔ تے جے توں او وچ آ گیو، تاں مڑ اے سوچ لویں جیہڑا اس توں اگاں بھوئیں دے ریلیٹڈ بندہ کم کریندا، میں او وی کر جساں۔ داؤد، میں تیرا پوترا ہاں۔ ہاں، زبان ایہی ہو گئی، میں تیرا پوترا ہاں، ہیں؟ نہیں، نہیں، نہیں۔ ویکھی کوڑا بندہ ہی ہوندے۔ نہیں، میری گل چپ کرو، کوڑا بندہ۔ توں میرا پوتر ہے۔ ہاں۔ اگر ڈیریاں تے میں دریک سیں، ہاں۔ تے تھیں دریک سیں گیا۔ ہاں۔ نامناسب ہے، نامناسب ہے نا؟ ملا کی آکھسی؟ ہاں، تے اسے کرنا پینا، اے رولا ساڈے گھر دا، گھر دا گھرے ختم کر اینوں۔ نہ تیرے تے ذلیل ہو۔ میری گل سن ہور۔ اپنا حق کوئی وی نوں چھڈیندا، پرندہ وی ہے نا، او ہے کاں ہے نا، او چوچا چا لوے نا، دوئے کاں نوں کھوون کدی نوں دیندا ہے، یاد رکھ لویں۔ ہاں۔ ہاں، ایسیاں گلاں چ میں آون والا نہیں۔ اے اگے میں سارے ہن تک تیرے ہتھاں چ ہوئے آں، ٹھیک ہے، میں مندا کہ اسی تہاڈے وچوں آں، تسی ساڈے وچوں نے، لیکن اسی نیو جنریشن، اسی ہر چیز سمجھدے آں، تسی پرانا بھولے ویلے دے بندے ہو۔ میں تیرے ہتھاں چ کوئی نوں آونا۔ اینوں سمجھا لا پیو نوں، اس توں پہلے کہ ساڈا کوئی فساد بنے، اس نوں آکھ سدھا ہو جاوے، تے میں آمدا پیا ہنے۔ سن لے، ہر رنگ استعمال کیتا ہے، لیکن اے چھور کوئی گل سمجھدا ہی نہیں۔ تے اینوں میں ہن پیار دی زبان نہیں سمجھانا۔ اس پیار دی زبان ابو سمجھنا وی کوئی نہیں۔ تے جیڑھی میں کرنی ہے، جہان ویکھسی۔ ایندا علاج ہے تے ایندا دارو ہی اوہو ہے۔ اے پیار دے قابل ہی نہیں۔ بچپن توں ہی اینوں ایندی اوقات وچ رکھو ہا نا، تے اج اونوں وی سمجھ آوے ہا۔ تساں سر تے پوا کے رکھیا ہے۔ چلو، مینوں وی یوسف پریمی آندے نے۔ ایندی وٹ میں چنگی طرح کڈھنا جاندا۔ آ جا۔ ہاں، آ گئے ہو۔ ہاں، بسم اللہ جناب۔ آصف، کیا حال ہے؟ ٹھیک دو، تس اوئے، آ فیصلہ۔ السلام علیکم۔ کیا حال ہے؟ اے غائب ہو گیا، میں کسی اگاں وگ جاوے، پتہ نہیں کیڑے چنگا کیتا نا یار، آ گئے ہو آپ ہی۔ کی پریشانی ہے؟ نہ کوئی فون چیندا ہے، نہ کوئی ملن آندا ہے۔ انتظار اتھے کر کر کے ساڈی تے نشا ہو جاندی ہے۔ یار، انہاں دیہاں دے وچ آصف میری تباہی لتھی پئی، میرا چاچے نال مسئلہ بنیا ہویا، تینوں میں تھوڑا جیہا دسیا وی آ۔ ہاں، او جے مسئلہ کوئی نہیں حل ہویا۔ کدے کوئی نہیں دیندا پیا یار۔ میں غلط ہاں تاں تسی میرے منہ تے مارو، تسی ایمان دی کر چھڈو۔ توں بھائی اپنے حق تے توں رائٹ ہے، تیرا حق بندا ہے جدوں ہے ہی کچھ نہ۔ او ہک ہور گل سن، جیڑھی او مینوں ہن نواں لالچ اج دتی کھلے۔ جنے بڑیا میں جگر دا ٹوٹا تینوں دیواں، میں اپنی دھی تیرے ہتھے، مطلب تینوں دیواں، شادی کروں اوہدی، اپنی دھی دی تیرے نال۔ میں کہیا چاچا، میں تیرے گل دساں داؤد۔ ہاں۔ شادی نہ پیا کرے، جے اگر شادی کر رہے تو پھس جانے۔ ایہو میرے ذہن تو جانے پھس تے تینوں او ڈیونا آئی تو ککھ وی۔ میں کل نوں تیرے ایں چا کے منہ تے بھا سٹنا پے تو کدوں دا نہیں رہ جانا۔ میں پہلی تے گل اے، اوہدی دھی نال شادی کوئی نہیں کرنی۔ دوئی گل اے، اپنی جائیداد وچ میں اونوں ٹپا وی نہیں دیونا۔ تے تری گل سدھی تے ستھری، میں لڑکی نوں پسند کرنا، شادی میں اپنی پسند دی کرنی تے اسے نال کرنی۔ شادی پسند دی کری۔ ہاں۔ پر اج تے شادی نہ پیا کری، مردا مر جاویں، نہیں تاں کدوں دا نہ رس جے کری تے شادی کر لئی آئی تاں۔ میں ہن تینوں گل دساں، میں ہر در کھڑکایا ہے، ہر حیلہ لایا، پیار نال، غصے نال، سارا کچھ کیتا۔ ساڈی سپورٹ تیرے نال ہے۔ ٹھیک ہے، ہن میں او جیڑھا تانوں او کم دسیا، ہاں۔ میں اوہو کروں گا ایہدا۔ میری سدھی تے ستھری گل ہے۔ تے ماروں میں چاچے نوں؟ میں مار گھتاں۔ نہیں، نہیں، مار نہیں، مناسب نہیں ہے، مار چھوڑنا۔ او یار، گھیو سدھی انگل نال نہ نکلے تے انگل تریڈی کرنی پیندی ہے۔ انگل تریڈی کر، پر کسے حساب دی کر، پہلے تھوڑا ٹرائی ہور کر لا۔ بہوں ٹرائی کیتی، خلاص۔ جے اگر لگے پئی پانی سر اتار ہوندا پیا، مڑ جاندا کھڑے۔ مڑ انج کرنا، پہلے میں کیس کرنا۔ اوکے کر۔ کیس ٹھیک ہے نا؟ وکیل ہک میرے کول ہے، ہاں۔ میں اس نال گل کردا۔ تے اگلا تیرا وکیل جگہ فدائی نہیں پیا دیندا تاں۔ اوئے، اوئے، اج میں ادھر لاہور ہاں، ہائی کورٹ ہاں، تے اج ادھر توں کوئی کام دا وکیل کر، پیسے اونوں اساں آپ دیونے۔ ہاں۔ ٹھیک ہے، مینوں نا رپورٹ شامی لازمی دیویں۔ اوکے۔ ہاں، ٹھیک ہو گیا۔ ٹھیک ہے۔ چنگا، اللہ حافظ۔ پریشان نہیں ہونا، تیرے بھرا تیرے سر تے ہاں۔ بھلا ہووی، بھلا ہووی۔ چنگا۔ اچھا، میرے مارن دیاں صلاحیں پیاں ہوندیاں۔ پتہ تاں ہن لگا۔ صحیح آہندے نیں، بجھن نالوں اجڑ چنگا، اجڑ نالوں اجاڑ۔ جتھے لبھے بتریا، اوتھے دیو مار۔ توں مینوں کی مارنا؟ میں تیرا گتا ولیساں۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کی حال ہے؟ شیر، کی حال ہے؟ ٹھیک ہے؟ فٹ فاٹ۔ بھرجائی ٹھیک ہے؟ ٹھیک ٹھاک بھائی، توں سنا؟ شکر الحمدللہ۔ طبیعت صحت ٹھیک ہے؟ کدے اج ہنساں دی جوڑی ٹری ہوئی ہے، اللہ خیر کرے۔ او یار، ایں جاؤ آسے نہیں ٹر کتھے حال۔ ہلا۔ اتھے اک فاتحہ خوانی آ تے ادھر جاندے پئے۔ اچھی گل ہے۔ تے سنا، چاچے والا رولا کتھے گیا؟ امن شیر، کوئی نہیں، رولا مکدا پیا۔ میرے خیال وچ نا جویں آہدے ہن بھئی انگل تریڈی کرنی پونی ہے۔ میں ہن چاچے نال پٹھا ہو کھلاں۔ مڑ حق تاں میں اپنا لینا ہے، بھاویں کجھ ہو جاوے۔ انج آئی، لڑائی دا فائدہ کوئی نہیں، مڑ اگوں پیو دی حساب کتاب دے تے چاچا وی ہن تیں پال پوس کے وڈا بڑا میں بہوں حیا نال اس نوں سمجھائی کھلاں۔ ایویں نہیں نادیہ؟ ہاں، صحیح آہندے پئے ہو۔ نالے اے دسو، پتر وی ہے، بھرا وی، اللہ پاک تیری زندگی کرے، اساں تاں تینوں دینا چنگا مشورہ۔ لگدا ہوندا ہی اوہ ہے۔ ہاں جی۔ او تیرے پیو دی تھار وی ہے تے تیرے چاچے دی تھار وی ہے، کیونکہ اس تیرے تے اتنی محنت کیتی، پڑھایا لکھایا یا جو وی جس لالچ مگر وی، او تاں اللہ دیاں اکھیں وڈیاں نا سی، سانوں تاں نہیں نا پتہ بندیاں نوں۔ تے اے جیڑیاں ہوندیاں نا لڑائیاں، اے وقتی مانگا ہوندیاں نو۔ ٹھیک ہے، توں اپنے حق مگر لڑدا پیا، لیکن تھوڑا جیہا نا اپنے پیو دی قبر ول وی ویکھ لویں۔ نالے انج ہی میری گل سن، پال پوس کے اس تینوں وڈا کیتا ہویا ہے، تے تیری اکھ نیویں ہونی چاہیدی ہے اس نال۔ گھاٹا وی جھل لوے نا، تے کوئی نہیں رولا۔ او کس مسر۔ گھاٹے ہی جھلن، تسی سیانے ویانے بھوئیں بھانڈے والے تسی وی بندے ہو۔ میری بہن گل سنیں۔ بے شک۔ میرے چاچے تے پتر کوئی نہیں۔ آپ اوہدا ہک پیر قبر وچ تے دوآ کیلے دے چھلکے تے۔ او میں حیران ہاں، ہر چیز نوں چمبڑیا ہویا کیوں ہے؟ کدے کتنی ہے سو، اونوں اسی سمجھائینے آں، اسی میاں ادھر نہیں ٹھرک تے نہیں سجاندے۔ ہاں۔ اسی اوندے ول وگ جانے آں، اسی اونوں سمجھائینے آں۔ سمجھا جے تیرے سمجھایا سمجھدا ہے تاں۔ تے آ جیڑا نا دوئی پاسے، جیڑی پاسے توں ٹردا پیا، ہاں۔ اے نری بربادی ہے۔ توں اوندے نال کوئی وادھا گھاٹا چ کرسیں، ہاں۔ توں ساری زندگی جیل سڑسیں، مڑ پچھوں اے بھوئیں تے عرش کہیں دے کم آونی ہے۔ بالکل۔ اس واسطے نا جوش دے وچ نا ہوش نہیں کھوونا چاہیدا۔ چلو ہن سمجھا۔ ہاں۔ کیویں کسے گل دی پٹی بنھنے۔ تے میرا بھرا توں وی سمجھ تھوڑا جیہا گل نوں۔ اسی تاں جوان جان ہے، اساں تاں تینوں چنگا مشورہ دینا ہے۔ میں، میری بہن تے میرا بھرا ہو، جویں تساں آکھیا نا، تسی آکھو نا بھئی اے ساری ہر چیز چاچے دے ناں کر، میں کر چھوڑے۔ تیرے آلوں ایویں سمجھو کوئی مسئلہ مسائل نہ ہو۔ کوئی نہیں، جا توں مکا چا توں بھرا۔ اوکے ہو گیا۔ جا۔ تے اگے ہی او کملیا گل سانوں چا مڑ اگے تہاڈے ورگا بندہ ٹکریا تاں۔ ٹھیک ہے، کی جائیداداں لکھیا دی ٹھیک پئی ہے، نادیہ وی تے امن شیر وی۔ چلو جویں انہاں مکا چھڈی، انہاں مینوں کیوں کاس مارنی ہے؟ جدوں انہاں نوں کیڑا فائدہ ہے؟ انہاں چنگی صلاح دتی، ٹھیک ہے۔ شکر ہے، داؤد من گیا۔ ہاں، ہن اللہ کرے اللہ دا بڑا شکر ہے۔ چاچا پریمی۔ اے ساڈے سر تے سہرا بن جا۔ وعلیکم السلام۔ ٹھیک ہے۔ سنا۔ الحمدللہ۔ ابو آ جاندا، کدے گیا خیر؟ او آ نہیں گیا۔ او آ گیا ہے۔ آئے، ہن تینوں پتہ لگ جاندا ہے اسی کیوں آئے۔ ٹھیک ہو؟ تے او چاچا۔ نادیہ، پانی لے آواں؟ نہیں، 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 بہہ جا، پانی پونی کوئی نہیں ہو۔ انج ہے، جیڑا شیطان بندہ ہوندا ہے نا، او تاں آہندا ہویا بھئی شالا دھوڑ ہی اڈی رہوے ہر پاسوں تے رڑے ہوندے رہون۔ تے جیڑا ہوندا ہے نا رحمانی سوچ والا، مطلب چنگی سوچ والا، او آہندا شالا ہر پاسوں خیر دی خبر ہی ہووے۔ ہک آ شیطانی سوچ والا بندہ ہوندا ہے، او شیطانی والی کریندا ہے۔ ہک رحمانی سوچ والا، او آہندا شالا سارے وسیب دے وچ او ایں بالکل او خیر خیریت رہوے، کوئی دکھ تکلیف کسے نوں کوئی نہ ہووے۔ ہاں جی، بالکل۔ تیرے بھتریے نوں ٹکریا، اوندے منہ تے ماری آ ہن، ٹھیک ہے نا؟ اوندے منہ تے ماری ہے بھئی چاچا ہی تے پیو وی ہے، تینوں اس پال پوس کے وڈا کیتا ہے۔ ہلا اوندی کتنی زندگی ہے، یا اوندا پچھوں کوئی لڑی چکو بیٹھا ہے تے مڑ توں اے دس۔ اے داؤد دی گل پئے کردے؟ ہاں، داؤد دی گل کردے پئے۔ ہن میں اے آکھیا، میں آکھیا انج بھئی اوندی 4 دن دی زندگی ہے، او آکھ نوٹ گیا تے پچھوں داؤد اے ہر چیز دا سائیں توں ہے۔ ہاں، توں ہی وارث ہے۔ ایویں ہی ہے، کیویں ہور ہے؟ اوندے عقل اے گل پائی ہے۔ او سمجھ گیا، اس آکھیا جویں دل ہی نے ایہی مکا چھڈو۔ ہن تیرے کول تے اس توں آیا بھئی اونوں اساں اس گل توں بالکل چپ کرا چھڈنی، ٹھیک ہے نا؟ او اس پاسے نہیں آمدا بھئی میری بھوئیں دیو، میرا حصہ دیو، سارا کجھ۔ او جویں نا چاچا تیرے گھر وچ اگے ودا تیرا پتر بن کے، اس آکھیا میں انجے بن کے رہساں، مینوں کسے شے دی کائی نہیں لوڑ۔ تے دوئی گل ہے، انج پتر نہیں، ہن اسی ہور تھوڑا جیہا رشتے دا اضافہ کرنا۔ ہاں، اسی جیڑی تیری بچی ہے، ایندا تے اوندا نکاح کرا کے پوئیوں اس گھر دا او تہاڈا وارث ہی بن جاسی تے کیونکہ چاچا پریمی اس پتہ سانوں کی آکھیا؟ اس آکھیا، نادیہ بہن ہے توں میری، امن شیر توں میرا بھرا ہے، توں مینوں جیڑی چھری نال کوویں میں کسن واسطے تیار ہاں۔ تے او من گیا؟ ہاں، من گیا۔ ٹھیک ہے۔ مڑ ٹھیک ہے جی، اگر او من گیا تے مڑ۔ ہن تیرے والا امید ہے توں سانوں نہ نہ کریسیں گیا۔ روون کیوں لگ گیا چاچا؟ اے میں اے کی کیتا ہے؟ کی کیتا ای چاچا، تے کیوں روندا پیا؟ کوئی نہیں جی، لڑائیاں جھگڑے ہوندے رہندے نے، نہ رووو تسی۔ ہن انشاءاللہ تساں ہک ہو کے رہنا ہے سانوں۔ تے تیرے بڈھاپے دا او سہارا بنن واسطے تیار ہو گیا ہے۔ اے تو تسی کیوں روندے پئے؟ کی بنیا ای نے؟ اوئے پریمی، تیریاں کالیاں تینوں مار گھتیا، کالیاں مار گھتیا۔ کی مطلب چاچا؟ او میں اپنا بھتریا اپنے ہتھیں مار چھڈیا۔ ابو، اے کیویں، کی گل کردے پئے ہو؟ امن شیر، ہن تاں داؤد صحیح سلامت ودا۔ اے کی کیتا تساں؟ میں صحیح پیا نا۔ کون؟ چاچا، چاچا، میری گل سنو۔ کیہڑا چاچا؟ بچو، میں تیرا چاچا۔ اوسے کوئی نہ تینوں چاچا یاد آیا۔ چاچا، میری گل سن، امن شیر نال میں گل کیتی ہے، میری گل سن، ایہہ کی کردا پیا توں؟ بس کر۔ امن شیر نال گل تے میرے نال، میری گل تو منی نہیں۔ میں تینوں کتنا پیار کیتا، کوئی او میں من گیا گل، چاچا، میں گل من گیا، میری گل سن۔ او ہن تاں میں تیرا پتر ہاں موں۔ توں چاچے دی برابری کرن لگا۔ من وی جاویں۔ سپ سپ ہوندا ہے، اس کل وی ڈنگنا ہوندا ہے تے اج وی ڈنگنا ہوندا ہے۔ چاچا، میری گل سن، میری گل سن، میں کوئی چیز نہیں تیرے کولوں چاہیدی۔ چاچا، میری گل سن، سمجھ، میں ٹھیک ہو گیا۔ امن شیر میں سمجھایا ہے، نادیہ میں سمجھایا ہے۔ میرا سمجھایا کسے کم نہ آیا، انہاں دے آکھے لگا ہے تے میری عزت کائی نہ۔ مڑ اج انج تے انج گل صحیح۔ او۔ آکھیا نا، ہجر نالوں اجڑ چنگا، اجڑ نالوں اجاڑ، جتھے لبھے پتریا، اوتھے دیو مار۔ چل۔ بس۔ میں اپنے بھتریے دا وی دینے دار ہاں، اوہدا وی گناہگار ہاں، تے اللہ دا وی گناہگار، اللہ دا وی۔ کیسا حیوان انسان ہے توں۔ جب تینوں پتہ ہے بھئی او سارا کجھ جائیداد، اے سب کجھ اسے دا ہے، تے ایندے باوجود الٹا توں اونوں مار چھڈیا ہے۔ اتنا لالچی تے لاغرض انسان ہے توں۔ ابو، تساں ہک واری وی کوئی نہیں سوچیا فیصلہ کرن توں پہلے کہ یار، اے میں کی کردا پیا یا میں کیوں کراں؟ آخر چاچے دا بگا تیرا سر ہے، قبر ہے تیریاں لتاں نوں۔ اے فیصلہ کرن توں پہلے اے سوچیا ہی بھئی تیری اس جائیداد دا وارث پچھوں کیا بننا ہے۔ کل مر جانا ہے۔ اے دس، تہاڈا تاں ناں لین والا ہی پچھوں، تہاڈی نسل ودھاون والا ہی ہوا۔ اپنی نسل ہی ختم کر کے آ گیا۔ اے چند ٹکڑیاں دے پچھے۔ شرم تے حیا تے نہیں آمدی پئی۔ او میرا لک ترٹ گیا، میں کی کیتا ہے؟ تیرے ورگیاں دا ایہو علاج ہے ہن۔ اگلا علاج اے ہونا ہے، حکومت بنسی گئی مدعی، توں ساری زندگی رہویں جیل دے وچ، توں وی سڑیں۔ او تاں شوہدا بیچارہ اگے اکھ نوٹ گیا تے آ دھی تیری پچھوں دشمناں تے شریکاں دے ہتھیں ہوسی تے ملوکیں دے نال کھیڈدا ویسی۔ میری دھی۔ چل انہاں جانوراں کول اتھے جیہڑا ہے۔ بڑی غلطی ہو گئی ہے۔ ابا، تساں اے کیوں کیتا؟ تہانوں اے کرن دی کی ضرورت ہے؟ ہر شے تاں اس دی آ نا۔ داؤد۔ ہن داؤد کدوں آیا جنوں اپنے ہتھاں نال مار کے آ گیا؟ ہن کدوں داؤد نوں ڈھونڈدا ہے؟ داؤد ستا پیا۔ داؤد مویا کوئی نہیں۔ داؤد مویا کوئی نہیں۔ مویا کوئی نہیں۔